اچھا زیدی صاحب، تسیں 2026 نوں کس طرح ویکھ رہے او؟ تہاڈا کی حساب کتاب کہندا پیا؟ دیکھیے، 2026 چ پوری دنیا چ تھوڑے الگ حالات ہون گے، کیونکہ ایہہ سال ہے، شمس دا سال ہے، ستارہ شمس دا سال ہے، کیونکہ عروج دا ہے، تے اسے طریقے نال پاکستان نوں وی عروج حاصل ہوئے گا۔ پاکستان اپنے بڑی ترقی دی منزلاں طے کرے گا، پاکستان چ سرمایہ کاری وی آئے گی، معیشت وی مضبوط ہوئے گی تے پاکستان چ اس طرح کہہ لو بھئی جٹکی زبان چ بھئی لہراں بہراں ہو جان گیاں۔ لیکن پاکستان چ چند اک ایسے معاملات نیں جس چ پاکستان نوں رکاوٹ تے مسائل دا سامنا ہوئے گا۔ مطلب ایہہ کہ بھئی مالی معاملات چ تے پاکستان بڑا بہتر ہو جائے گا، لیکن اندرونی معاملات چ پاکستان بڑے مسائل دا شکار رہے گا۔ بے وقت سیلاب آون گے، بھئی سیلاب the time نہیں ہوئے گا تے سیلاب آ جائے گا، تے بے وقت بارشاں ہون گیاں تے جنگاں وی لگ سکدیاں نیں، تے زمینی فضائی حادثات تے کوئی وبائی ایسی مرض وی آ سکدی ہے۔ بھئی مطلب ایہہ کہ سال 2025، بہرحال کوئی علم وی موت دی پیش گوئی تے نہیں کردا، لیکن مینوں ایہہ لگدا ہے کہ سال 2026 چ موت دی شرح جیہڑی ہے نا، اوہ زیادہ رہے گی۔ لیکن ممکن ہے کہ شاید دوسرے دوست میرے اختلاف کرن میرے توں، لیکن میرا اک اپنا علم ہے، میں مختلف استاداں توں سکھیا۔ لیکن مالی طور تے تے پاکستان بڑا بہتر رہے گا۔ ممکن ہے کہ شاید پاکستان دے حکمران وی مشکل چ رہن یا کسے اک صوبے دی حکومت تبدیل وی ہو سکدی ہے یا کچھ سیٹ اپ نوں چینج we کیتا جا سکدا ہے۔ بہرحال پاکستان چ کوئی افراتفری والا صوبہ کہہ کے ساڈے ویکھن والے نوں سوچن تے مجبور کردا ہے کہ صوبہ کیہڑا ہونا ہے، کے پی ہونا ہے یا پنجاب ہونا ہے؟ کوئی وی ہو سکدا ہے، دونے وی ہو سکدے آ۔ اچھا، ٹھیک ہے۔ اچھا، سمرانہ صاحبہ، تسیں دسو، تسیں 2026 چ کی ویکھ رہے او؟ بالکل جی، جس طرح میں بالکل ایگری کراں گی، سر نے وی بڑا اچھا ایکسپلین کیتا، اجمل صاحب نے، زیدی صاحب نے وی، کہ بڑا اچھا۔ دیکھو، جوپیٹر پوزیشن سٹرانگ ہے، سن دا ایئر ہے تے جیہڑا اکانومی اپنے ملک دی جو ہے، الحمدللہ تسی ویکھو گے کہ پراسپیرٹی والا ایئر ہوئے گا، فائنینشلی بڑی اچھی پروگریس رہے گی۔ میں پہلے ہی دسیا کہ پڑوسی ملکاں دے نال تعلقات بڑے اچھے ہون گے۔ مائٹ بی جیہڑا ہے، تھرو ایکٹر ایکٹریسز انڈیا دے نال وی جیہڑے حالات خراب نیں نا، اوہ شاید جیہڑا بیلنس ہو جان گے۔ دکھ تے نہیں رہیا اس ٹائم تے، بٹ مینوں لگدا ہے کہ پاسیبلٹیز جیہڑیاں نیں اوہ پیدا ہو جان گیاں۔ بارڈر تے جیہڑا ہے سانوں خطرے رہن گے، بٹ پاکستان اینی ماشاءاللہ مضبوط پوزیشن دے وچ ہیگا ہے کہ اسی ایزیلی ایہناں چیزاں نال ڈیل کر لواں گے۔ قدرتی آفات جیہڑیاں نیں، جس طرح سر نے کہیا ہے کہ کوئی ڈیزیز پھیلنے دا خطرہ ورلڈ وائز جیہڑا رہے گا، ایہنوں میں کہواں گی کہ ایہہ ڈیجیٹل وار ہے۔ تسی ٹیکنالوجی دے وچ ویکھنا بے حد ترقیاں ہون گیاں، سوشل میڈیا دے وچ تسی ویکھنا تہانوں الحمدللہ بہت اچھا ریلیف تے ریلیز ملن گے، کافی ووکل ہو جائے گا ساڈا جیہڑا ہے سوشل میڈیا اوہ وی۔ تسی اگر غزہ، یوکرین، ساحل صحارا والی سائیڈ ویکھو تے جنگاں جیہڑیاں نیں اوہ رکن گیاں نہیں۔ سانوں جیہڑا خطرہ ہوئے گا زلزلے آن دے، دیکھو سن دا ایئر ہے، کتھے اگ لگ جانا، طیارے گرنا، بارشاں، مون سون بارشاں تے سیلاب تے زلزلے جیہڑے نیں نا، اوہ سانوں ڈسٹرب کر سکدے نیں۔ باقی اگر ورلڈ وائز دیکھیا جائے تے سیاست، ساڈی سیاست وچ ٹربل رہے گی۔ بالکل میں 100% ایگری کردی آں۔ بہت بڑے بڑے جیہڑے نام نیں، اوہناں تے خطرے منڈلا رہے نیں، جنہاں وچ میں سی ایم صاحبہ وی انکلوڈ کراں گی، شہباز شریف صاحبہ۔ ایہناں دا عہدہ لین دا جیہڑا ٹائم سی، اوہ اینا اچھا نہیں سی تے ایہناں نوں خطرے رہن گے ایہناں دی۔ ایہہ تسی گل کر رہے او سی ایم صاحبہ دی یا پی ایم صاحب دی؟ میں دونوں دی گل کر رہی ہاں۔ دونوں the time جیہڑا سی، اوہ چنگا نہیں سیگا۔ جی، اوہناں دوناں the time جیہڑا ہے، اوہناں نوں سنبھل کے رہنا پئے گا۔ سیاست دے وچ میجر چینجز آ سکدے نیں تے ایہہ چیزاں سانوں ڈسٹرب کرن گیاں۔ باقی اگر دیکھیا جائے تو کافی پراسپیرٹی والا ایئر ہوگا۔ پاکستان دے وچ ایبلٹی ہے کہ کسے طرح دی وی صورتحال نال نبٹ جائے گا۔ جنگاں جیہڑیاں نیں اوہ نہیں رکن گیاں۔ تسی کہو کہ جنگاں رک جان گیاں، جنگی سلسلے جیہڑے نیں اوہ رہن گے۔ اچھا، اجمل صاحب، تسی دسو، تسی جس طرح کہ سانوں پتہ ہے کہ مودی جیہڑا ہے، اوہنوں جیہڑی ہار ہے، اوہ برداشت نہیں ہو رہی، اوہنوں نا پچ نہیں رہی اوہنوں ہار جیہڑی، اوہ چاہندا کوئی نہ کوئی فیر پنگا لے پاکستان نال۔ کیا تہانوں 2026 دے وچ دوبارہ پاکستان تے انڈیا دی کوئی جنگ نظر آ رہی ہے؟ سر، مودی اس وقت مینٹلی اپسیٹ ہیگا اور بہت زیادہ پریشان ہے اور اوہدے چ ایسی ہمت نہیں ہے کہ اوہ پاکستان تے اٹیک دوبارہ کرے اور سوچ وی نہیں سکدا۔ مے بی اوہ 2026 اس نوں چینج ہونا پڑ جائے، اس دے اتے کوئی مصیبت آ جائے یا اوہدے اتے کوئی پرابلم آ جائے، اوہ مینوں اوہ چلدا نظر نہیں آندا مودی۔ انڈیا نال جیہڑی نا پراکسی گیم چلدی رہے گی، مطلب کدی بلوچستان چ کوئی دھماکا کرتا یا کدی کتے ہور پاسے انسرٹنٹی پھیلا دئیے۔ جے کہو نا کہ سامنے آ کے لڑنا، اوہ ہن سامنے آ کے لڑدے نظر نہیں آندے۔ اور اوہدے تے یعنی کہ پاکستان اودھروں ہن آزاد اے، سمجھو بے فکر اے۔ اگر چھوٹی موٹی کوئی، میں تاں کہندا آوے اک دفعہ فیر، اس دفعہ جو اگر خدا نخواستہ اگر اٹیک کردے نا، تے اس دفعہ نقصان جیہڑا اپریل چ چانس ہے تھوڑا نا کہ فیر جنی اسیں پچھلی دفعہ ڈسٹرکشن کیتی سی، اس نوں ذرا 10 گنا زیادہ کر لو۔ اگے چار فیلڈ ڈگے سی تے ہن ایتکی ٹوٹل اٹھ جہاز۔ ہاں۔ اسیں ست کہے سی، اٹھواں سانوں نہیں پتا سیگا۔ اوہ ٹرمپ صاحب نے دسیا کہ اٹھ ڈگے نیں تسیں۔ تے اس گلوں نا، اک میں ایڈ کرنا چاہواں گا کہ پاکستان دا جیہڑا اپریل ایہہ ذرا سخت ہوئے گا، اور جیہڑا بارشاں، ڈیزاسٹر، ایہہ جولائی، اگست، ستمبر۔ لوکاں نوں میں کہاں گا کہ پہاڑی علاقے چ سفر کرن توں پہلے موسم دا حالات ضرور دیکھن، کیونکہ اس دفعہ بارشاں تہانوں بہت تنگ کرن گیاں، فلڈ وی آن گے۔ اور فلڈ واسطے پہلے میں کہاں گا کہ مینجمنٹ پلان جیہڑا نا تیار کر لینا۔ اسیں اس وقت ستے اٹھنے جس وقت پانی شہر چ وڑ جاندا اے۔ اک چیز دیکھیا، جدوں پچھلی وار فلڈ آیا تے ڈیمیج کے پی کے چ زیادہ سی، بیکاز اوہ ستے پئے سی۔ پنجاب چ داخل ہویا، they are fully prepared، ایہناں نے لوکاں نوں ایویکوایٹ کر لیا اور سارا کجھ کر لیا۔ لیکن جدوں سندھ چ پہنچیا نا، تسیں سندھ دی کوئی خبر نہیں سنی ہوگی، کیونکہ اوہناں نے اس تے تیاری کر لئی سی۔ تے میں ایہنوں کہاں گا کہ جولائی، اگست، ستمبر چ برائے مہربانی جیہڑے لوک دریاواں چ بیٹھے آ اور غلط جگہ تے ڈیرے بنا کے بیٹھے، پانی ہمیشہ رستہ بناندا اور صدیاں توں بناندا آ رہیا۔ جدوں تسیں اوہدا تنگ کر دیندے ہو نا، اوہنے اپنا رستہ بنانا، اوہنے ڈھایا ڈھائی کرنی کرنی۔ اچھا زیدی صاحب، ایہہ دسو کہ جیہڑے ساڈے فیلڈ مارشل صاحب نیں، جنرل عاصم منیر صاحب، اوہناں نے بڑے بڑے کارنامے دے دتے نیں۔ سب توں وڈا کارنامہ تاں ایہہ ہے نا کہ دیکھو نا کہ ست گنا وڈا ہے ساڈے توں انڈیا جیہڑا ہے، اوہدے وسائل زیادہ نیں، اوہدے کول چیزاں زیادہ نیں، لیکن اسیں جو اوہدے نال کیتی ہے نا، اوہ یاد رکھے گا۔ تہانوں 2026 چ فیلڈ مارشل صاحب دی قیادت دے وچ پاکستان دی دفاعی کامیابیاں دے بارے کی نظر آ رہیا؟ دیکھیے جے، کیونکہ ایہناں دے ہتھ دا نا میرے کول نا، فیلڈ مارشل دے ہتھ دا میرے کول براہ راست پرنٹ نہیں ہے، لیکن کجھ میرے کول ایسیاں تصویراں موجود نیں جس دے وچ ایہناں نے اس طرح سلوٹ کر رہے نیں تے اک نوجوان نوں گرپ کیتا ہویا، پکڑیا ہویا ہے۔ تے مطلب اس توں میں کافی چیزاں تہاڈے سامنے دس سکدا اپنے علم دے ذریعے۔ اک تے کہ ایہناں دا انگوٹھا جو ہے اوہ لمبا ہے، جیہدا مطلب ایہہ بڑے ذہین نیں، ایہناں دا آئی کیو لیول بہت ہائی ہے۔ تے ٹھیک ہے، ہتھ دی جیہڑی پکڑ ہے نا، اوہ وی بڑی اچھی ہے تے دل تے دماغ دی لکیراں دا فاصلہ جیہڑا ہے نا، اوہ بڑا بہترین ہے، جس دا مطلب ایہناں دے اندر اعلیٰ انتظامی صلاحیت موجود ہے، کیونکہ ایہناں تے زندگی چ پہلے وی بحران آئے نیں، اس چوں وی نکلے نیں تے جنگ ہوئی ہے 2025 چ، اس چ وی اللہ تعالیٰ نے ایہناں نوں کامیابی دتی۔ زندگی چ بہت معرکیاں تے کامیاب۔ کہن دا مطلب ہے بھئی اس طرح دا بندہ ہر ٹائم ہر چیز واسطے تیار رہندا ہے۔ مطلب اس طرح دا بندہ پیدا ہی بندوبست کرن واسطے ہویا ہوندا ہے، چاہے اوہ اندرون ملک چ ہووے، چاہے پاکستان نوں کوئی باہروں خطرہ ہووے، ایہہ ہر قسم دے بندوبست کرن واسطے فیلڈ مارشل صاحب بڑے موزوں نیں۔ تے جس طرح the control ایہہ کرن گے، اس طرح دا کوئی ہور کنٹرول ایہہ تے گل تہاڈی صحیح زیدی صاحب کہ ساڈے جیہڑے ایہناں دے ہتھ دی جیہڑی بندوبست دے ماہر نیں۔ ایہناں دے ہتھ دی تسیں پکڑ دیکھو، میرے کول تصویراں نیں، میں تہانوں دکھاواں گا۔ ایہناں دے ہتھ دی گرپ بڑی مضبوط ہے۔ مطلب اس طرح دا بندہ جدوں کوئی فیصلہ کر لوے نا، تے اوہ پچھے نہیں ہٹدا۔ تے اس طرح دا بندہ اپنے ٹائم توں اگے چل رہیا ہوندا ہے۔ بالکل صحیح کہیا زیدی صاحب تسیں کہ ساڈے جیہڑے فیلڈ مارشل، اوہناں دی گرفت جیہڑی ہے بڑی مضبوط ہے اور اوہناں دی گرفت ہر طرح دے معاملے تے بڑی مضبوط۔